السلام علیکم دوستو، آہ چیک کرو جی ساڈا پنجاب، ایہہ لہندا پنجاب اے جی۔ تے آہ دسو، تہانوں اج پرالی دکھاؤندے آں جی، جیہڑے دوستاں نے پرالی نئیں ویکھی۔ آہ چیک کرو جی پرالی، ایہنوں پرالی کہندے آ جی۔ ایہہ جدوں مونجی پک جاندی اے تاں مونجی لاہ دتی جاندی اے، تے جیہڑے اوہ مونجی دی فصل تیار ہوندی تے مونجی پک جاندی، اتوں دانے لاہ لیندے آ، جیہڑا باقی چیز بچدی اے تے ایہہ اوہ پرالی اے جی۔ تے ایہہ جانوراں نوں وی پاؤن دے کم آؤندی اے تے اگ بالن دے وی کم آؤندی اے۔ ایہہ دیکھو جی، ٹھیک اے۔ تے آہ کچیاں کندھاں جی۔ ایہہ بیری اے جی، ایہنوں بیر لگے ہوئے آ۔ تے ایہہ بیر جیہڑے آ کوئی کھان والے نئیں لگدے جی، ایہہ کوئی گل گھوٹو جیہے بیر آ۔ تے جیہڑے دوستاں نے اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نئیں کیتا، اوہناں اگے ریکویسٹ آ کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو۔ راجپوت انفارمیشن راجپوت چینل دا ناں اے جی۔ ایہہ توڑی اے، ایہہ توڑی نوں اسیں اک ترپال دے تھلے دے کے تے کور کیتا ہویا تاکہ اج راتیں بارش وی آئی سی تے ہوا وی چلی سی ہنیری، تے جیہدے نال ایہہ اڈے نہ، اس کر کے اسیں فیر ایہہ تے ترپال دتی اے۔ ایہہ ٹریکٹر آ جی، ایہدے پچھے ہلاں آ۔ ایہدی بیٹری کمزور آ، اس کر کے ایہنوں اسیں ریڑھ دے اتے کھڑا کیتا تاکہ سٹارٹ کرن واسطے ایزی رہے۔ ایہہ ہل آ جی۔ ایہہ تہانوں چیزاں پنجاب دے اندر عام دیکھن نوں ملن گیاں۔ ایہہ کچیاں دیواراں ہو رہیاں جی۔ ایتھے اوہ جیہڑی توڑی آ، اوہ سٹاک کیتی جائے گی۔ ایہہ دیکھو، ایہہ جیہڑی دیوار آ، ایتھوں مٹی چک کے دیوار بنا دتی اے۔ بعد چ ایہدے اندر جیہڑا اسیں دوبارہ توں بھرتی پاواں گے۔ ٹھیک ہو گیا۔ ایتھے توڑی سٹاک کیتی جائے گی۔ ایہہ جیہڑیاں چیزاں آ، تہانوں پنجاب دے اندر ہی ملن گیاں، کچیاں دیواراں، کچے چولہے، ٹھیک اے۔ ایہہ دیکھو جی، چڑھدا پنجاب، اوہدے اندر ایہہ چیزاں جیہڑیاں پرانیاں یا ختم ہو گئیاں، لیکن جیہڑا ساڈا لہندا پنجاب آ، اوہدے اندر ایہہ بہت ساریاں چیزاں اجے وی سن 47 والیاں جی۔ ایہہ ایتھوں پانی آؤندا جی، آہ کھالی توں، تے پانی فیر ایدھر جاندا جی، تے اوہ فیر ایہدی گھانی کر کے تے ایہہ دیواراں بنا رہے آ۔ آہ کچھ پودے لگے آ جی پھل والے۔ ایہہ انجیر آ، ایہہ انجیر جیہڑی آ کسے پرندے نے کھادی ہوئی آ جی، چیک کرو، آہ دیکھو۔ تے ایہنوں ہور وی لگیاں انجیراں، اوہ پکن گیاں تے فیر تہانوں اسیں اوہ وی دکھاواں گے انشاءاللہ۔ ایہہ اناراں دے درخت آ، پودے آ جی اناراں دے۔ ایہہ پنج چار پودے ہیگے آ اناراں دے، نال ایہدے امروداں دے وی آ، اوہ اک جامن دا وی ہیگا آ۔ ایہہ وی تہانوں اج دکھاؤندے آں۔ اناراں نوں ماشاءاللہ پھل لگ گئے آ جی، تے ایہنوں ہور کہہ لو کہ 20 کو دناں تک انار بن جان گے۔ ایہہ امروداں دا درخت آ، امرود وی لگے آ جی، تے اجے کوئی چھوٹے چھوٹے امرود آ تے زیادہ نئیں پکے۔ ایہہ جدوں پک جان گے تے فیر تہانوں اوہ وی دکھاواں گے۔ ایہہ اسیں مچھلی فارم بنایا سی چھوٹا جیہا، سک گیا، لیکن ایہہ چ ہن مچھیاں نئیں ہیگیاں۔ ٹھیک آ، تہانوں فالسیاں دا درخت دکھاؤندے آں کہ فالسا جیہڑا اے اوہنوں انشاءاللہ تعالیٰ ہن گرمی چ لگے گا تے اوہ وی تہانوں دکھاواں گے۔ ایہہ جیہڑے تہانوں دکھا رہے جی وائٹ پھل، ایہہ جیہڑا مالٹا، ایہنوں شکری مالٹا کہندے آ جی ایہنوں، اوہ بڑے مٹھے مالٹے لگدے آ۔ ایہہ لہسن آ جی، ایہہ لہسن نوں گڈیا جی کل پرسوں، تے لہسن نوں سواہ پاؤندے ہوندے آ جی۔ جیہڑی آ تسیں اگ اُگ بالدے آ، اوہدی سواہ پائی جاندی ایہنوں۔ لہسن ہن پکن والا ای آ جی۔ ایہہ جیہڑے تہانوں نظر آ رہے سکے سکے درخت، ایہہ ہیگے جی فالسے دے درخت، سوری، پودے۔ ٹھیک آ، اک، دو، تن، چار، پنج پودے آ جی ایہہ فالسے دے۔ تے ایہدے اندر آہ دیکھو، توت وی اگیا ہویا نال ای۔ ایہہ توت سانوں ہن کٹنا پئے گا۔ یا ایہنوں پٹ کے کتے ہور لاؤنا پئے گا، نہیں تے فیر یا فالسہ خراب ہوئے گا یا توت خراب ہوئے گا۔ تے چلدے آں جی ہن اسیں، تہانوں اپنے دوسرے درخت وی دکھاؤندے آں۔ سامنے لگے ہوئے دیکھو جی، اوہناں دے وچ ایہہ شکری مالٹے آ تے شہتوت آ اور کچنار دا درخت وی ہیگا اوہدے چ، اوہ وی تہانوں دکھاؤندے آں۔ چلدے آں جی اسیں اودھر۔ تے جیہڑے دوستاں نے اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہناں اگے ریکوئسٹ آ کہ ساڈے چینل نوں سبسکرائب کیتا جاوے تاکہ تہانوں اس طرح دیاں مزید ویڈیوز دیکھن نوں ملدیاں رہن۔ امرود چیک کردے آں جی دوبارہ، جے کوئی پکا ہویا نکل آیا تے فیر اوہ توڑدے آں، لیکن اجے چھوٹے آ جی، امرود نہیں ملے گا سانوں۔ ایہہ جیہڑا جی ایہنوں چری کہندے آ جی، ایہہ کماد دی طرح ہی ہوندی آ۔ ایہہ وی جانوراں واسطے آ جی، اوہناں دے چارے واسطے استعمال ہوندی اے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جیہڑے مالٹے آ جی شکری، ماشاءاللہ جی ایہناں نوں پھل لگے آ جی، دیکھو بہت سارے پھل لگ گئے جی ایہناں نوں وی، ماشاءاللہ جی۔ ایہناں نوں اس دفعہ، ایہہ میرے خیال نمبو دا درخت اے، کیونکہ درخت لگے ہوئے لیکن اینا نہیں پتہ۔ ایہہ شہتوت آ جی، ماشاءاللہ چیک کرو جی، پھل چیک کرو، شہتوت کنا لگا جی، دیکھو جی، دیکھو ماشاءاللہ بھریا پیا پھل دے نال۔ دیکھو جی، ایہہ شہتوت آ جی۔ پچھلے سال وی ایہنوں لگے سی، لیکن پچھلے سال ایہنوں بہت تھوڑے لگے سی۔ کہہ لو کہ اس پورے پودے نوں کلو لگے ہونے، 1 کلو۔ لیکن ہن تے ماشاءاللہ ایہہ بھریا پیا جی۔ ایہہ دیکھو، بور لگا جی، ایہہ دیکھو۔ تے انشاءاللہ ہور 8-10 دناں تک پک جائے گا۔ ایہہ میرے خیال نال وائٹ شہتوت آ جی، جیہڑا لمبے والا۔ ٹھیک آ۔ اک آہ پودا جی، ایہہ سایہ دار پودا جی، ایہہ چھاں واسطے آ تے ایہنوں وی کوئی گلہاں جیہیاں لگیاں ہوئیاں تے ایہہ سایہ واسطے اسیں لایا جی۔ آہ دیکھو، ایہناں نے وی ماشاءاللہ پھل کڈھے ہوئے آ۔ ٹھیک آ، ایہہ پہلی دفعہ ایہناں تے پھل آیا جی، ایہنے وی پھل کڈھے آ جی۔ ایہہ دیکھو، آہ سارے پودیاں نے ماشاءاللہ ہن پھل کڈھ لئے جی۔ ایہہ کچی دیوار جی، دیکھو جدوں بارش ہوندی اے جی، بہت اچھی سمیل آؤندی اے جی ایہناں توں، مٹی دی خوشبو جیہڑی اے، فیر تہانوں پتہ۔ ایہہ چیک کرو جی، ایہہ کچنار، ایہہ کچنار لگی آ جی ایہنوں۔ ایہہ اسیں ہن توڑاں گے جی، کچنار توڑدے آں جی ایہہ۔ ٹھیک اے، ایہہ ماشاءاللہ بہت اچھی ہوندی اے جی صحت واسطے۔ ایہہ کچنار دا پودا جی، اسیں ایہہ کچنار توڑ رہے آں جی، تے ایہہ اج پکاواں گے انشاءاللہ، تے فیر کھاواں گے۔ یہ دیکھیں، یہ کچنار ہم توڑ رہے ہیں، تو یہ ابھی اس کو فرسٹ ٹائم لگی ہے، تو اس لیے اس کے اوپر یہ تھوڑی لگی ہے، زیادہ نہیں ہے۔ تو انشاءاللہ نیکسٹ ٹائم جب لگے گی تو پھر یہ زیادہ ہوگی، تو وہ ہم آپ کو پھر دکھائیں گے۔ تو یہ اب کہہ لیں کہ یہ اب چھوٹی ہے، یہ 2-3 دن بعد ہم توڑیں گے۔ تو اب ہم آگے چلیں گے جی، آگے جو درخت لگے ہیں، پودے لگے ہیں، وہ آپ لوگوں کو دکھاتے ہیں۔ اچھا جی، آہ جیہڑا پودے لگے آ جی، ایہہ ہیگے آ مٹھیاں دے۔ آہ جنہاں نوں پھل لگا نا جی، ایہناں نوں مٹھے لگنے، مٹھے۔ مٹھے سمجھدے نا تسیں لوک؟ ایہہ گنے دے پودے ہیگے آ۔ ایتھے پہلے گنا کاشت کیتا سی، اس کر کے فیر دیواراں ہو گئیاں۔ تے ایہہ ایتھے اجے آپے ہی اگ پیندے، آپے ختم ہو جاندے۔ ٹھیک اے، تے ہن تہانوں بیری دا درخت دکھاؤندے آں جی۔ بیری دا پودا وی لایا سی اسیں، اوہ وی دکھاؤندے آں۔ تے اجے تک جیہڑے دوستاں نے ساڈے چینل نوں، انفارمیشن راجپوت نوں سبسکرائب نہیں کیتا، اوہناں اگے ریکوئسٹ اے کہ چینل نوں سبسکرائب کرو اور گھنٹی دے بٹن نوں وی پریس کرو۔ آہ سرھوں دا پودا جی، سرھوں دا تیل جیہڑا تسیں سراں نوں وی لاؤندے جے، اوہ ایس پھلی چوں بی نکلدا تے ایس بی the فیر تیل نکلدا۔ ہن کہہ لو کہ ایہہ ہور 8-10 دن تک جیہڑی سرھوں پک جانی اے۔ جیہڑے لوکاں نے، ساڈے وی ایس کھیت دے وچ کافی ساری سرھوں سی، لیکن اسیں ختم کرتی۔ صرف سائیڈاں تے دو چار پودے بچے ہوئے آ۔ ایہہ ٹاہلی دا درخت، ٹھیک اے۔ اگے دو بیریاں دے درخت آ جی۔ آہ سائیڈاں تے اسیں جیہڑی وٹ ہوندی نا کھیت دی، اوہدے اتے چھڈی ہوئی آ کہ بس تھوڑا جیہا بی تیار ہو جائے، تاکہ اگلے سال جدوں اسیں شٹالا لائیے تے دوبارہ ایہہ بی جیہڑا اے اندر ساگ دے واسطے استعمال ہوئے گا، کیونکہ ساگ وی ایہدا ہی بندا۔ جس ٹائم ایہدا قد چھوٹا ہوندا، اوس ٹائم ایہہ ساگ دا کم دیندی آ۔ جدوں ایہہ بڑی ہو جاندی اے، ایہنوں ایہہ لگ جاندے آ، پھلیاں لگ جاندیاں، فیر ایہہ تیل دے کم آؤندی۔ ایہہ پاتھیاں جی، ایہہ تھوڑی جگہ تے ایتھے پاتھیاں پتھیاں ہوئیاں۔ اگر کوئی ضرورت پے جائے ایمرجنسی تے، ایہہ پاتھیاں دا استعمال کیتا جاندا۔ ایہہ ساڈا پرانا کھوہ آ جی، ٹھیک آ۔ ایہہ دیکھو، ایتھے جیہڑا کھوہ آ، اوہ توں بعد فیر ایہہ چ موٹر پکھا رکھیا جاندا، فیر جا کے پانی آؤندا۔ آہ دیکھو جی، ایہہ وی سرھوں آ کھیت دے چاروں طرف جیہڑی نا چھڈی ہوئی آ۔ ایہہ ایس کر کے سینٹر چوں کٹ دتی تاکہ پٹھے وڈھن واسطے آسانی ہووے، نہیں تے اوہ بڑے مشکل پٹھے وڈھے جاندے فیر۔ ایہہ جیہڑی تہانوں سواہ نظر آ رہی آ، ایہہ سیلر چوں لیاندی آ۔ ایہہ جیہڑا چاول دا چھلکا ہوندا نا، ایہہ اوہدی سواہ آ۔ ایہہ کھیت دے اندر وچھا کے تے ایہدے اتے پنیری لائی جائے گی، جیہڑی اگے اسیں مونجی لاؤنی آ۔ ٹھیک آ۔ آہ ایتھے پنج ست وٹاں دے اتے جی پیاز لایا، بھنڈی لائی اے تے کوئی دھنیا دھنیا لایا آ۔ تے انشاءاللہ تعالیٰ جدوں جوان ہون گا پیاز تے فیر تہانوں وی دکھایا جائے گا۔ ایہہ تہانوں سونف دا پودا دکھا دتا ہی جاوے جی۔ جیہڑا سونف آ، اوہ کس طرح دا پودا ہوندا سونف دا، اور اوہنوں سونف کتھے لگدی اے۔ اسیں سونف ددھ چ پا کے پیندے آں جی۔ اکثر جیہڑے دوست ہوٹلنگ کردے آ، ہوٹلاں تے جا کے روٹی کھاندے آ، تے اوتھے فیر اوہناں نے اینڈ تے جی کاؤنٹر تے سونف رکھی ہوندی آ، اتے ایہدے شوگر لا کے رنگ برنگی ہے، اوہ تسیں کھاندے جو۔ آہ سونف آ جی، ایہنوں بی پینا اجے، آہ پھل بنے آ، ایہنوں بی لگے گا، اس توں بعد سونف لگے گی۔ بڑی پیاری خوشبو آ جی، اجے وی کچی آ لیکن خوشبو بہت اچھی آ رہی اے۔ ٹھیک اے۔ ایہہ چری آ جی، ایہہ جانوراں واسطے لائی ہوئی آ۔ تے ایہہ وچ کجھ بڑی آ، کجھ چھوٹی آ۔ آپ دوستوں سے ریکویسٹ ہے کہ ہمارے چینل انفارمیشن راجپوت کو سبسکرائب کریں اور گھنٹی کے بٹن کو پریس کریں تاکہ جو بھی نئی ویڈیو اپلوڈ ہو، اس کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔ یہ ویڈیو بنانے کا مقصد یہ ہے کہ آپ لوگوں کو پنجاب کا کلچر دکھایا جائے اور پنجاب کی زندگی سے تعارف کروایا جائے کہ پنجاب میں لوگ کس طریقے سے زندگی گزارتے ہیں۔ ٹھیک ہے، یہ دیکھیں، پنجاب کی زندگی بہت خوبصورت زندگی ہے جی، ہر چیز دیکھنے کو ملتی ہے، پرانا کلچر، نئی جدت، نئی ٹیکنالوجی۔ پنجاب کے لوگ ہر طرح کی چیز سے واقف ہیں الحمدللہ۔ ان کو یہ بھی پتہ ہے کہ سافٹ ویئر انجینئرنگ کیا ہوتی ہے، اور اوہناں لوکاں نوں ایہہ وی پتہ کہ داتی نال پٹھے کس طرح وڈھے جاندے آ، کنک کی چیز آ تے گڑ کداں بندا۔ بہت سارے لوک اس طرح دے وی ہیگے جنہاں نوں اجے تک ایہہ وی نہیں پتہ گڑ بندا آ کہ گڑ کسے درخت نال لگدا اے۔ تے ایہہ چیزاں جیہڑے لوکاں نوں نہیں پتہ، ایہہ اوہناں واسطے آ جی۔ ایہہ جیہڑا شٹالا آ، ہور اک مہینہ ایہنوں وی پھل نکل آؤنے آ اور اوہناں پھلاں دے اتے بی لگ جانا اور اوہ بی جیہڑا دوبارہ ایہنوں بیجن واسطے کم آئے گا۔ ایہہ جیہڑا شٹالا جی، ایہہ جدوں شٹالا بندہ بیج لیندا نا، کہندا جی ہن ساڈی جیہڑی پٹھیاں دی بھکھ آ نا مک گئی، ہن 7-8 مہینے سکون دے لنگھن گے۔ آہ گرمی آ جانی آ تے سبز پٹھا جیہڑا نا اوہ لبھدا نہیں، فیر بہت مشکل ہو جاندی اے۔ ایہہ دیکھو جی، ایہہ سرھوں ایہہ وی سائیڈاں تے لائی ہوئی آ تاکہ ایہہ دوبارہ بیجن واسطے سانوں بی مل سکے۔ تے اج دا وی لاگ جیہڑا اسیں ختم کردے آں جی۔ تے تہاڈے دوستاں اگے ساڈی ریکویسٹ آ کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن نوں پریس کرو تاکہ جیہڑی وی نویں ویڈیو اپلوڈ ہو جائے تے اوہدا نوٹیفیکیشن تہاڈے تک پہنچ جائے۔ اپنا تے اپنے چینل دا خیال رکھنا، مینوں دعاواں وچ یاد رکھنا۔ اللہ حافظ۔